السلام علیکم، سارے دوستاں نوں سلام جی۔ امید کردے آں سارے دوست خیر عافیت نال ہون گے۔ تے جناب، اک دفعہ پھر جیہڑا مافیا اوہ چھا گیا تے کسان اک دفعہ پھر رل گیا۔ تے تسی سمجھ تے گئے ہووگے کہ میرا اشارہ کس طرف آ۔ مکئی جیہڑی آ جناب، اوہدا ریٹ پھر اک دفعہ ڈگ گیا، 2000 توں 2400 ریٹ ہو گیا۔ تے جس وقت تے مکئی جیہڑی سی نا، ایہہ سٹاکیے دے کول موجود سیگی، اس وقت ایہدا ریٹ 33، 34، 3500 تیکر سیگا۔ تے جوں ہی کسان دی مکئی جیہڑی اوہ مارکیٹ چ جانا شروع ہوئی آ، تے یکدم جناب ریٹ جیہڑا نا ڈاؤن ہو گیا۔ تے سمجھ نہیں آؤندی کہ کھاداں دے ریٹ تاں نوں جا رہے نیں، تے تیل جیہڑا 425، فیر 400، ہالے وی 380، 85 روپے۔ تے اس دے باوجود جناب، مکئی دے ریٹ جناب اوہ تھلے ڈگ دتے گئے۔ تے ایہہ کسان جیہڑا نا اوہ اک دفعہ پھر رلنے تے تیار ہو گیا جناب۔ تے سمجھ نہیں آؤندی کہ مکئی دے اتوں تقریباً اٹھ توں 10 آئٹماں جیہڑیاں نیں بندیاں۔ تے جناب، تہانوں پتہ سب توں بڑا ایہدے وچ، کھل دے وچ استعمال ایہدا، پولٹری فیڈ دے وچ ایہدا استعمال آ، سٹارچ ایہتوں بندی آ، کارن آئل بندا، کارن بندے، تے جناب اس بعد گلوکوز بندا، ایتھانول نکلدی ایہدے توں۔ تے اس توں علاوہ بے شمار پروڈکٹس جیہڑیاں نیں ایہتوں بندیاں، لیکن مجال آ اوہناں دے چوں کسے اک چیز دا 1 روپے دا وی ریٹ جیہڑا کم ہویا ہووے۔ آخر کوئی وجہ تے ہونی چاہیدی نا بھئی کہ ایہدا ریٹ 3500 توں 2000، 2400 تیکر کداں آ گیا؟ تے محنت کر رہیا کسان، خرچے کر رہیا کسان، اک پیلی دے اتے 1.5 لکھ روپیہ خرچہ جناب، تے ٹھیکہ اس توں علاوہ۔ تے دسو تسی، 2000، 2200، 2300، 2400 ویچ کے کسان وچارے نوں کی بچوگا؟ تے ساڈیاں، میں پہلے وی تہانوں دس چکیا کہ جیہڑا ساڈا محکمہ زراعت آ یا ساڈیاں حکومتاں جیہڑیاں نا، ایہناں تے تے ویسے ہی توقع کوئی نہیں۔ ایہہ حکومتاں تے ساڈیاں پہلے ہی کسان دے پچھے چھپیاں پئیاں۔ تے ایہہ ہن ساڈا جیہڑا کسان بورڈ آ، کسان تنظیماں آ یا ساڈا کسان جیہڑا نا، ایہنوں اک دفعہ سر جوڑ کے بیٹھنا پئے گا۔ ایہدے اتے غور و فکر کرنی پئے گی کہ ایہہ مافیا دے کولوں کس طرح چھٹکارا حاصل کرنا۔ تے وگرنہ جس طرح پہلاں کسان دیاں فصلاں رلدیاں آئیاں، پہلے آلو رلیا، فیر جناب ہدوانا رلیا، ہن مکئی دی واری آ گئی آ، تے اس طرح اگانہہ وی صورتحال ایہی رہنی آ۔ تے ایہہ خدارا ایہہ ساڈے کساناں نوں، ساڈی کسان تنظیماں نوں، کسان بورڈ نوں، ایہناں نوں ساریاں نوں آپس دے وچ اتحاد کر کے ایہہ غور و فکر کرنی چاہیدی، ایہناں نوں سر جوڑ کے بیٹھنا چاہیدا تے ایہہ کوئی لائحہ عمل طے کرنا پئے گا کہ ایہہ مافیا توں کس طرح جان چھڈائی جاوے تے کسان کس طرح اپنے پیراں دے اتے کھڑا ہو سکے تے اپنیاں فصلاں دا جیہڑا ریٹ آ اوہ مناسب لے سکے۔ تے خدارا اس طرف کوئی توجہ دیو۔ بہت شکریہ۔